دو جگدار مدنی محبوب میٹھا دو جگدار مدنی محبوب میٹھا ساری دھرتی تے رحمتی وسیندا گیا دو جگدار مدنی محبوب میٹھا ساری دھرتی تے رحمت وسیندا گیا ساری دھرتی تے رحمت وسیندا گیا تاجدار ختم نبوت اس طرح قبلہ پیر سید مظفر حسین شاہ صاحب فرما رہے ہیں اے تے اپنے پاکستان دی بات ہے نا امریکہ دے وچ جڑے بڑے بڑے ڈاکٹر نا بڑے ڈاکٹر جنہاں دے نام والے جڑی بڑے مننے پروننے ڈاکٹر انگریزاں دے ملکاں دے جڑے رہن والے انہاں نے بھی اے تحقیق کیتی ہے کہ اے جڑا بابا کرسی تے بیٹھا ویل چیئر تے جڑے ہاتھ چکا نعرے ماردا ہے ادھے وچ کوئی راز ضرور ہے انہاں نے اے تحقیق کیتی ہے انہاں کیا اساں دی تحقیق جڑی ہے نا او دے مطابق جڑے ہاتھ چا کے لبیک دے نعرے لاندے نا ختم نبوت دے او بندہ کدی دل دا مریض نہیں ہوئے انگریز والے ڈاکٹر انہوں نے گل کری ہے لیکن ہلے تک سن سمجھ کوئی نہ آئی تاجدار ختم نبوت کلیجے دا خون بھی نہ لگے تاجدار ختم نبوت ایک اے فائدہ ہاتھ چکڑ دینا دوئے قرآن پاک دے اندر کافی نصوص دا مطلب ایک واری نہیں چوکھیاں آیتاں قرآن پاک بچنے جنہ بچ ایک گل لکھی ہوئی ہے کہ جس آزاد نال جسم دے جتنے بھی آزاد کان من اکا ہن جیب ہاتھ نے پیر جیڑا کم جسم دے جس سے نال کریں گے قیامت آلے دیاڑے او حصہ جسم دا گواہی دے گا یا اللہ فلانے دیاڑے انہا میرے نال آکام کیتا اگر توڑے دل صرف توڑے دل نو اطمینان پچھان واسطے لفظ میں پڑھ لگا غالباً سورہ نور ہے یقیناً ہی سورہ نور ہے ایک تے دو تریہ رکوع ہے آیت نمبر 3 رکوع دی 5 بڑھ دی ہے یوم تشہد علیہم السنتہم وَأَيْدِيهِمْ وَأَرْجُلَهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ جیڑا کام تسی جیب نال کرے سو اے جیب گواہی دے گی زبان جیڑا کام تسی ہتھ نال کرو گے اے ہاتھ بھی گواہی دیں گے جیڑا کام تسی پیر نال کرو گے اے پیر بھی گواہی دیں گے قرآن مجید دی آیت سامنے رکھ کے جیڑا اللہ دے قرآن سن کے نبی سونے دا مٹھا فرمان سن کے نبی دی صحابہ دیاں سونیاں پیاریاں گلہ سن کے یا حضور دی ختم نبوت دا نعرہ سن کے جیڑا زبانوں بولے گا او دی زبان بھی گواہی دے گی جیڑا ہاتھ چاہ گا او دا ہاتھ بھی گواہی دے گا ایک صاحب ظاہر ہے جیڑا سونے دی گال سن کے این بے گا ہاتھوں دا بھی بولے گا جیڑا این بے گا ہاتھوں دا بھی بولے گا جیڑا حضور دی عزت واسطے ہاتھ آواز لے رہے گا ہاتھوں دا بھی بولے گا اپنے مقدرت نصیبان دی بات ہے تو قرآن پاک دی بات ہے جیڑا کام ہاتھ نال کریں گے ساڑھا تے ذوق بن دے ساڑھا دے ذہن ہے ساڑھا ہاتھ بولے تو تاں بھی حضور دی عزت دی گل ہوئے زبان بولے تو پھر بھی حسنین دے نانے دی عزت دی گل ہوئے دو یہ گل ہے کہ زبان پاک جیڑی نا یہ سب کچھ اللہ نے سان دیتے حضور دی عزت واسطے حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بہت ساری کتابہ میں محدثین نے گل لکھیا نشر الطیب دا صفحہ نمبر 12 ہوتے مولوی روی یہ لکھیا انہوں نے یہ کیا کہ نبی پاک انہوں لوکاں نے دعا کیتی گئی جنہوں دیاں زبانہ تے سونے نبی پاک دی ولادت دا تذکرہ تھی حضرت عباس نے کہا نا کہ اللہ شاہ جی کہ میں آج چاہنا سونیا
میں جدو بچپن دی گلاں میں ویدہ ہاس میں آج آپ نے سامنے بیان کراتے اللہ دے حبیب فرمایا اللہ تواڈے منہ نو سلامت رکھے اے چاندے ہو حضور دا فیضان ملے ساڑھے منہ بھی سلامت رہن ساڑھے ہاتھ بھی سلامت رہن بس زبان نو حرکت دیو تے اپنے ہاتھ نو بھی حضور دی عزت دا گواہ بنا لو قیامت والدن ہاتھ بھی بولے گا زبان بولے گی انشاءاللہ بیڑا پار ہو جائے گا اے دیکھو نا پنجابی سریکی دا کلام ہے تو سمت برابر وسط دیو تو پنجابی بھی سمجھ آندی ہے تو کو سریکی بھی سمجھ آندی ہے تے شعر بھی کلام بھی ایسے ہی ہے مل کے پرسو سارا چلو نہیں اے ساری دھرتی تے رحمت وسیندا گیا ساری دھرتی تے رحمت وسیندا تھوڑی جی آواز بنا ساری دھرتی تے رحمت وسیندا دو جگدہ مدنی محبوب میٹھا ساری دھرتی تے رحمت صدقے جا والا تن مدینہ لے جا ساری دھرتی تے رحمت سیندا گیا ساری دھرتی تے رحمت سیندا گیا سونے آقا عظمت میں سونے آقا دی عظمت نو اصل سنیا تے من نہیں ہاں اے لفظ سمجھ ہاں سمجھ ہوں دیئے اصل سنیا تے من نہیں سی اصل سنیا تے من نہیں ہاں سونا پتھرانو کلمہ پڑھنا گیا سونا پتھرانو کلمہ پڑھنا سونے آقا دی عظمت نو سوئے مدنی دی عظمت نو یارو اساں من نہیں ہاں سونا پتھرانو کلمہ پتھرہ پڑھ کے دا دوسری حل نہ پڑھیا سونا پتھرانو کلمہ سونا پتھرانو کلمہ پڑھیندا گیا سونا پتھرانو کلمہ نعرہ خلافہ اے شعر سنن تو پہلے بڑے دھیان نال نعرہ خلافہ نعرہ حیدری پر نعرہ حیدری سمجھائی گلے دی دھیان نہ سنو نعرہ حیدری پر ہے ایمان ہمارا لیکن پہلے مگر پیارا حق چارے نعرہ خلافہ نعرہ حیدری علی حسن حسین علی تھوڑی یہ بات سمجھانی ہے بیلیگن سمجھا لیں سمجھانی ہے علی حسن حسین کا عشق مقدر سوار دیتا ہے واقعی سارے دا قیدہ دے تو ہاتھ جائے میں بڑا تھے جنہ دے پوتریاں دے پترہ دین واسطے جاننے بھی دیا نسلہ دے ناتے ہاتھ بھی نہیں جا سکتے علی حسن حسین کا عشق مقدر سوار دیتا ہے ابو بکر عمر عثمان کا بغض نسل اجاڑ دیتا ہے نعرہ خلافہ نعرہ حیدری اینج بول جڑیاں طرح بیت جڑیاں طرح ذرا اللہ دا بندہ کوئی صدیق بڑے صداقت دے وچی کوئی فاروق بڑے عدالت دے وچی کوئی حیادار بڑیا سخاوت دے وچی ہاتھ جائے ہوا دے وچے لٹھ دے
کوئی خیبر دے در نو پٹیندا گیا کوئی خیبر دے در نو پٹیندا گیا کوئی خیبر دے در نو پٹیندا گیا دو جگدا عید عظیم الشان ایمانی اسلامی اور اصلاحی روحانی اور وجدانی عظیم الشان پروگرام ہے جدہ تعلق نہ فرقہ وریت ناڑے نہ اشتیال انگیزی ناڑے نہ ہی انتہا پسندی ناڑے آج دے سونے تا پیارے سچے تا سچے پروگرام دا تعلق اللہ سونے دے ذکر ناڑے زہرہ دے بابے تا سونے حسنین دے نانے دی عزت ناڑے